بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، اللہ پاک تہاڈے روزے نمازاں قبول کرے اور دل دیاں جائز مراداں اللہ پاک پوریاں کرے۔ تو ماشاءاللہ کنے دن ہو گئے سی، ایہہ کہندے آ بازار جانا، عاصمہ نوں لے کے۔ اس طرح میں وی جانا تے عاصمہ کہندی چلو میں چل جانی آں نال، کجھ چیزاں نیں مینوں جو پتہ اے اوہ میں لینیاں نیں۔ نہیں تے جانا میں لے کے تے اوہ کوئی رمضان دا گھیو شیو لیانا سی، گھیو دا اج اسیں ایتھوں دکان توں لے آنے آں پنڈوں ای۔ تو اوتھوں کہندے کہ جو اکٹھا ای لے آنے آں، کوئی اینا محسوس نہیں ہوندا۔ تو میں کہیا چلو چلنے آں جی۔ تے پتہ ہن کہ یاد کیتا کی کی لیانا اے؟ ہاں جی، یاد تے کچھ آئے لیا تے اوتھے جا کے مینوں یاد، مینوں وی کچھ نہیں آیا۔ میں کہندی اوتھے جا کے کچھ ویکھنی آ جو کہ لینیاں نا چیزاں۔ ہاں؟ توں وی جانا نورل کول؟ ہاں، فاطمہ وی جانا نورل کول۔ ایہہ گند کتھوں مروا کے آئی ایں؟ پینسل کنے ماری اے تیرے ہتھاں تے؟ ادھر نے۔ حرم خان دی، میں وی جانا اے بازار نورل کول۔ ساڈا نورل کوٹ دا اپنا بازار دا ناں اے، شہر دا ناں اے نورل کوٹ۔ تے بچے اوہ نورل کوٹ ولوں کہہ رہے ہیں کہ اسیں وی جانا، جسٹ ہونا جانا۔ دیکھا، بھنگڑے پین لگ پئے خوشی نال ای۔ خوشی نال ای بھنگڑے پین لگ پئے۔ ادھر سے کیا لینا؟ کسبوٹ؟ نہیں، کسبوٹ نہیں لینا۔ ہاں۔ حرم کے لیے کیا لینا ہے؟ حرم ٹھیک نہیں ہے تو ہاں؟ کسبوٹ۔ بڑی مامی، کسبوٹ لینے۔ حرم جیہڑیاں نا بسکٹ نوں کہندی اے، بسکٹ کو کہتی ہے کسبوٹ۔ آلو پیاز وی لیاؤن والی نا، اوہ وی لیانے آ آلو پیاز۔ ویسے جے کوئی پھل والے پاسے جانا ہوئے تے پتہ نہیں کی بننا۔ نہیں، پھل تے نہیں بھائی، اوہ مہنگا والا بائیکاٹ ای کرنا چنگا اے۔ تے پھل ای لیا کے کھانا چاہیدا ویسے۔ اوہ کہندے بھائی، کہندے اوہدا بائیکاٹ کرو، ایہہ جو فیر سستا ہو جائے گا۔ اوہ تے ہے، پتہ ای کدوں سستا ہونا اے۔ ہاں۔ تو آ گئے اسیں مارٹ تے، لسانی مارٹ ساڈے قریب ای اے، ساڈے ٹاؤن دے کول، نورل کوٹ ٹاؤن اے تے اوہ کول ای اے۔ باقی ساڈے سمجھو گھر دے قریب ای اے۔ ماشاءاللہ ریٹ we اچھا ایہناں دا۔ میں آ کے پہلے پچھیا، بیٹھیا میں تے پچھیا ریٹ ایہناں کولوں، اک دو چیز دا، اک چیز دا پچھیا تے ریٹ صحیح لگا مینوں باقی نالوں نے۔ تے باقی لینے آں ہور وی، جے کوئی چیز لینے آں ماشاءاللہ، اوہ وی دسنا شیئر کرنے آں۔ تے دیکھ سکدے، تسیں وزٹ کر سکدے او۔ کھجور وغیرہ وی اے۔ ماشاءاللہ دیکھ سکدے او جناب، ایہہ ساڈے سمجھو باہر دے ملکاں دا حساب ہو گیا۔ چینی دا 2 کلو دا پیکٹ۔ باہر دے ولاگ جیہڑے ویکھدے آں نا اسیں، اوہناں چ ویکھنے آں حساب تے چلو ماشاءاللہ ساڈے ایتھے وی صاف ستھرا ماحول اچھا، ہر چیز پیکنگ وچ، دالاں پیکنگ وچ ہیگیاں نیں، دال، ہر چیز صاف ستھرے ماحول چ اے۔ ہاں، کلو دا بن؟ ہاں جی، کلو، کلو۔ 2 کلو چینی۔ چلو۔ اچھی بھائی، اچھی ہے۔ ہاں۔ لے رہے آں جی، جو جو لینے آ بعد شیئر کراں گے۔ بس تھوڑا جیہا ای لینا، ویکھ لئی کنا بل بننا اے۔ فرق ہے یا دوویں انج ای آ، برابر؟ ایہہ پہلے اسیں ایہہ استعمال کرنے آں، کیونکہ اسیں ناں تے دس نہیں سکدے، اسیں کیہڑا اشتہار چلان ڈئے نال۔ میں بچیاں نال کھیڈ بنا لئی اے۔ آ جی۔ او۔ ہاں، فاطمہ نہ کرو، یہ کیا ہے؟ آ لو، پھڑ لو۔ چل، پھڑ لو ڈٹول۔ ریڑھی بچے نہیں چھڈدے پئے۔ کی کردے پئے؟ آہو، کوئی چیز سٹن نہیں آوے، پھڑی، پھڑی، پھڑی۔ دیکھیے، چل جا ویکھاں پر اپنا لسٹ ویکھی کی بنی اے۔ رمضان دا وی سامان کچھ لے آندا سی تے ایہہ اپنے بھین بھراواں نال وی شیئر کرنے آں۔ بوتل اے۔ ہاں، بسم اللہ کرو، چلو رکھ۔ تو چلو رکھ کوئی نہیں۔ ماشاءاللہ، لیاندی پتی جام شیریں وی لیاندی اے، ویسے موسم تے نہیں ہے ایہہ۔ ہاں، موسم دا نہیں ہے۔ آہو، موسم دا۔ مرچاں نیں۔ ایہہ بچیاں دیاں کجھ کھان والیاں چیزاں۔ آہو، ایہہ وی کنے دناں توں کہن ڈئے کہ لیایو، لیایو، تے لیاندیاں نہیں، اج لے آندیاں وی۔ کہندے سیگے بچیاں نوں، چلو میں ایہہ وی افطاری ٹائم کہندے بنایا وی۔ ہاں جی، افطاری دے ٹائم۔ ایہہ چاٹ مسالہ کہندی آ۔ اج وی بنانی آ، بنانے کی پیندی، اج وی بنانی۔ ہاں جی، اج وی بنانی آ چاٹ۔ آلو ابالن واسطے رکھے میں۔ آلو میں ابال کے رکھ، ہن ابالن واسطے رکھ آئی آں۔ سرف ہے۔ آہ ایہہ کم آؤندا جے اگر 10-20 والی پڑی لینی ہوندی ہے۔ صابن وی میں دو کھرچیاں لیاندیاں کپڑے دھون والی۔ ہاں جی۔ ماشاءاللہ کرو جی۔ ماشاءاللہ، صابن۔ آہ صابن۔ شیمپو۔ شیمپو وی نہیں۔ ہاں، شیمپو ہے نہیں تے میں فیر چھوٹی لے آندی آ شیشی والی۔ چنے آ چٹے۔ ہلدی۔ تے چھلکا لیاندا کہ چلو۔ چھلکا بھیوں، آہ بھیوں کے پیوی دا ہی ہے۔ نہ شربت شربت بنا لیندا۔ ہاں، تخم ملنگا تے نہیں لیاندیاں؟ تخم ملنگا تے نہیں لیاندیاں، فیر اوہ وی لے آواں گے۔ تے صابن ہے برتن دھون والا۔ ہاں۔ دال، ایہہ وی چنگا، دال سو نال لیاندے، اگے نال نال لیاندے نا۔ ہاں، نال نال لے کے آندے آ کہ ہن دال ہوئے نا گھر، چلو ایہہ کہ جو دل کرے بندہ بنا لیندا۔ نالے رمضان دے جو روزیاں چ گرمیاں چ سبزی کوئی نہیں کھان دل کردا۔ ہاں، انج ہی گل آ تے ایہہ کہ کدی فیر بندہ دال بھیوں کے پکا ہی لیندا۔ چلو 2-3 ہفتے آرام نال لنگھ جان گے اپنا جانا رمضان دے۔ ہاں جی۔ تے دو تن دفعہ ہی پکنی ہے۔ نہیں، سامان دا۔ ہور کی؟ بسم اللہ، آئل ہے دو تن پیکٹ۔ ہاں جی، آئل وی آ، پوری پیکٹ ہی دے دیو، فیر تھوڑا پیسے گھٹن نا، فیر دو پیکٹ کڈھا لئے۔ اوہنوں کہہ دو پیکٹ وچوں کڈھ دے، تن، پنج پیکٹ ہوندے نیں، تن پیکٹ کرا لینے۔ اچھا، ہاں جی۔ تن نے وچ ہن؟ ہاں جی، تن۔ ہاں، ٹھیک ہے۔ اوہ تن ہی پائے ہم نے۔ چینی تے ویسے زیادہ لینی سی تے 2 کلو لئی ہے۔ ہاں، چینی کلو دا پیکٹ ہے۔ ہاں، کلو دو پیکٹ لئے؟ ہاں جی، دو لئے نے۔ ٹھیک ہے۔ ایہہ تسی اوہ ڈیری نا تے بل بناؤنا۔ چلو ایہہ تے نیانے نے شربت بنایا تے ددھ وچ پائی تے مک جانی ہے۔ ہاں، مک۔ فیر اگوں لیاواں ہور کوئی موٹی۔ آہو، فیر لینی پینی ہے، ویسے تے نال نال لیائی دی سی۔ چل ایہہ 2-3 ہفتے دا راشن ساڈا آ گیا عید تک، چلو لنگھ جائے گا۔ ہاں جی، ہور وی چیزاں وچ لیاندے رہی دا، اوہ تے مینوں پتا ہے لبھدی پئی، مینوں گل کر لیانیاں پینیاں ہور کوئی۔ ہاں جی، چلو فیر لے آواں گے، ہن نال نال آہستہ آہستہ لیاندے رہواں گے۔ ہاں جی۔ تسی جس طرح اگے نال نال کردے ہوندے سی تے اسی نال نال لیا کے کھاندے سی۔ ہاں، تے نہ اوہدا ہے کہ جو روزہ رکھیا ہوندا، میں کہنا آرام نال میں لے آندا۔ ہاں جی، تے ہن کوئی گل نہیں۔ ہاں؟ ہن نال نال وچ ایہدے نال لا کے لیاندے رہواں گے۔ کٹھے برکت ہیگی، نالے سیانے کہندے کٹھی چیز برکت ہے۔ میں کہہ رہی ہاں کہ اوہ چیزاں وچ ہے برکت ہے، ماشاءاللہ رمضان دا مہینہ برکتاں والا۔ ہاں جی۔ تے برکت وی اللہ میاں نے پائی ہے۔ ہاں۔ تے چلو اللہ میاں پائی رکھے۔ ہاں، آمین، آمین۔ ہاں جی، میں اگر سوچدا، میں کدے نا بندہ ہن اساں کٹھا لیندا، کوئی فیر پیسے چار پنج جوڑ کے نا، بندہ کٹھا لے نا، اس ویلے صحیح ہے کہ اینا پیسہ جیب چ ہوندا کہ نہیں وی ہوندا بندہ۔ ہاں، تے اوہ پہلے پیاز ہے۔ اوہ پیاز تے مٹر جو کدے کر لینے، اوہ وچ وی۔ پیاز ہے تے مٹر ہی 100 روپے کلو وکدے پئے تے میں اوہ وی لے لئے تے پیاز ہے۔ اچھا، چنگا ہو گیا، ٹھیک۔ اس طرح۔ ٹھیک آ۔ ایہنوں وچ ہی رہن دے، مٹر وچ میں کہنا شاباش کڈھ لا باہر۔ مٹر کڈھنی آ، ہن میں سبزی بنان لگی۔ تے نالے آلو چیک کر لے تیرے ابالنے رکھے نے نا۔ تے شاپر ایہدے توڑے چ پا لا، فیر بعد چ ڈبے ڈُبے پا لئیں چیزاں اپنیاں۔ اینی گل نہیں۔ ہیں؟ ڈبے ڈُبے بعد پاندی نہیں، فارغ ہو گئے۔ ڈبے چ بعد چ پاواں گے، ایہہ کہ ہن میں توڑے چ پا ہاں، ٹائم بڑا ہون ڈیا، اودھر نا 4 وج گئے نے، آلو ابالنے، چاٹ بنانی۔ چاٹ بنانی آ۔ چنے تے نا، اوہ چنے وچ سٹ لینے۔ نہیں، نہیں، چنے تے پہلے پئے نے۔ ابلے؟ ہاں جی۔ ابلے نے؟ ابلے، ہاں جی۔ ٹھیک۔ ابلے پئے نے تے ایہہ کہ آلو۔ بوتل میں تے 200 روپے بناواں گے، 200 میں ایسے پائی سی کہ ددھ پیا ددھ۔ ہاں جی، ددھ پیا تے لیکن ہن لیانا وی ہے شام نوں۔ ہاں۔ میں کہندی میں گرم کر کے تے چلو تہانوں ددھ سوڈا بنا دئیے، تسی روزہ رکھیا ہویا تے۔ ہاں، چلو ضامن نے رکھیا تے بن جائے دو گلاس۔ تے ٹھیک ہے، 200 150 صحیح ہے، اس طرح ہی صحیح ہیگی آ پین واسطے بھائیا۔ ہاں، اس طرح۔ اللہ پاک برکتاں دے، ویسے وی اللہ پاک ولوں برکتاں ہو جاندیاں نے ایہہ مہینے، ایہہ رحمتاں برکتاں دا مہینہ ہے، ایویں نے کہیا دا۔ تو اللہ پاک دا بڑا ہی شکر ادا کرنا، بہت شکر ادا کرنا میرے مالک دا، بڑا شکر ہے کہ اللہ پاک سانوں نوازدا ہے اینیاں نعمتاں نال۔ چاٹ وغیرہ نے بنانی ہے، تیاری کرنی ہے۔ باقی تے میں دل کردا پیا اک واری بازار دا میں چکر لاواں فیر۔ چلو ویکھنا میں، ٹائم وی تے ہون ڈیا کافی، 4:30 ہو گئے نے تقریباً۔ تے کچھ تیاری کرنی آ چاٹ چوٹ بنان دی۔ ہاں۔ تے تسی دہی لیا کے دینا مینوں، بازار جانا ہن۔ دہی رہ گیا۔ دہی رہ گیا تے پودینہ لیا کے دینا آ۔ ٹھیک۔ ہاں جی۔ تے کوئی ہور وچ پودینہ وی چاہیدا؟ پودینہ وی چاہیدا ہے۔ اوہ تہاڈی خیر، ہر اس طرح اوتھے نوں چکر لا آئے آں۔ ہاں جی، بازاروں چکر لایا تے وچ چیتا نہیں رہیا مینوں، لیکن میں پودینہ لے کے آنا۔ تے کمیل وی ساڈا کوئی ٹھیک نہیں اے، ویسے کی بنیا، کمیل تسبیح پڑھدا پیا۔ ایہہ تسبیح کتھے رکھی اے؟ دراز چ رکھ چھڑی آ۔ تسبیح رکھ کے پڑھدا پیا جی۔ تے حرب فاطمہ ساڈی ستی ہوئی آ، آ کے پہلے ساڈے نال گئی تے آ کے سوں گئی اے، تھکی دی۔ گرم کرا نا پکوڑے۔ تے گھر بیٹھے آں تے گھروں بازار آ گیا۔ پودینہ چاہیدا، دہی پودینہ چاہیدا سی، اوہ لین آیا میں۔ اور گھر چاٹ دی انتظار کر، چاٹ دی تیاری کر رہے ہاں جی۔ تو چاٹ بنانے آں جی۔ اپنے مامے نیں، ساڈے ماموں لگدے نیں، تے بہہ گئے 2 منٹاں لاگے، سموسے لائے نیں تے دسدے پئے صورت حال انج ای اے، بس جا رہی اے، مہنگائی دا دور بہت اے۔ تے فیر ہن کاروبار وی ایڈے ہے نہیں کوئی وی رہ گیا مہنگائی دی وجہ توں۔ تے فیر وی اللہ دا شکر اے، لگے ہوئے نیں۔ سموسہ کچوری چل رہیا جناب۔ ایہہ لیا سموسے دے پا کے اوہناں نوں گرم۔ ہتھوں پا دے اوہناں نوں۔ سموسے رکھے۔ سیٹھ صاحب سناؤ، ایہہ جی کچوری اے، کنے دی سیٹھ صاحب؟ 70 روپے دی صاحب، 70 روپے۔ او کیا بات اے، سبحان اللہ، ماشاءاللہ۔ چکن کچوریاں ہے، سموسہ، چکن سموسہ۔ ہاں۔ ایہہ تے تیار ہونے جناب۔ چکن سموسہ پکوڑا۔ ماشاءاللہ، افطاری ساڈی ہو گئی اے، افطاری کر لئی اے۔ میں دہی لیاندا جلدی جلدی آ کے، پودینہ کیتا، چٹنی بنائی اے تے ایہہ ساڈی افطاری ہو گئی اے۔ سارے کھا کے اٹھ پئے، ضامن وی کھا کے چل گیا۔ تے ایہہ حرم کھا رہی اے جناب چاٹ۔ تے حرم دی بوتل پئی ہوئی اے۔ حرم کہندی میں بوتل تے باقی دُدھ سوڈا بنایا سی، دو تن گلاس، تے اوہ پیتا اے۔ موسم وی ہلے ایس ویلے فیر وی روزہ رکھیا ہوندا، گرمی ہوندی اے۔ تے کمیل ساڈا کہ ٹھیک نہیں، چاٹ چوٹ ماشاءاللہ کھادی اے۔ تے بخار جیہا ہو گیا، بخار دے بس ایس طرح ای اے۔ موسم بدلدا پیا، ہن وی باہر ویکھیا میں بدل ہون ڈیا سی۔ ہاں جی، موسم واقعی خراب اے۔ موسم دا کوئی پتہ نہیں چلدا پیا، دنے گرمی لگدی پئی، پکھا چلایا سی آ کے۔ تے ہن موسم بدل ہو گیا، ٹھنڈ ہو جانی اے۔ رات نوں موسم وی ٹھنڈا۔ تے غفران ساڈے نے چاٹ کھادی اے، جو روزہ کھولیا اے؟ ہاں جی۔ غفران ساڈے نے چڑی روزہ رکھیا ہوندا، چڑی روزہ۔ ہاں جی۔ میں وی کھولیا۔ تیں وی کھولیا؟ میں آہو۔ حرم نے کیا کھولیا؟ حرم نے وی روزہ کھولیا۔ ہاں۔ حرم نے وی چیلی روزہ۔ تو چلو جی بھین بھائیو، دعا کر چھڑیا کرو۔ اور ساڈی دعا اے، میرے بھین بھائی جیندے رہن، سلامت رہن۔ تے بہت شکریہ۔ باہر منگن والا پھردا پیا تے اوہ میں کہیا نیانیاں نوں، میں چاٹ تے ساڈی کھادی گئی اے۔ تے تھوڑی دیر اوہنوں 10 روپے دے آ، اوہ 10 روپے دے آئے نیں۔ تے ضامن نے وی کھادا۔ ہاں، توں ہتھ ہی آ رہے۔ اچھا۔ وے ہتھ ہی آ رہے، گلاں ساڈے ماں ہوئے۔ تو ٹھیک اے جی بھین بھائیو، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔